الرحمن الرحيم فقد آتينا آل إبراهيم الكتاب آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما وقال تعالى لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم کتنا پیارا ہے لوگوں نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا کتنا پیارا ہے لوگوں نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا آپ ہی سے جہاں میں اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا آپ ہی سے جہاں میں اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا عدل و انصاف والا نظام آپ کا عدل و انصاف والا نظام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا وہ ہے ختم رسل وہ ہے بدر الدجا وہ ہے ختم رسل وہ ہے بدر الدجا مومنوں کی زبان پر ہے صلی اللہ وہ ہے ختم الرسل وہ ہے بدر الدجا مومنوں کی زبان پر ہے صلی اللہ جاری ہر ایک زبان پر سلام آپ کا جاری ہر ایک زبان پر سلام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا سوچتا ہوں کہ کیسی تھی ان کی ادا سوچتا ہوں کہ کیسی تھی ان کی ادا ظالموں کو بھی دیتے تھے نا بددعا سوچتا ہوں کہ کیسی تھی ان کی ادا ظالموں کو بھی دیتے تھے نا بددعا صبر سے معاف کرنا
تھا کام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا کتنا پیارا ہے لوگوں نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا ذکر ان کا ہو جس میں وہ بزم رنگی ذکر ان کا ہو جس میں وہ بزم رنگی نام ان کا ہو جس میں وہ باتیں ہنسی نام ان کا ہو جس میں وہ باتیں ہنسی اور کلام خدا ہے کلام آپ کا اور کلام خدا ہے کلام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا ابن آدم کے سردار تھے وہ مگر ابن آدم کے سردار تھے وہ مگر سادگی میں یوں رہتے سادگی میں یوں کرتے تھے زندگی بسر کچھ کھجوریں غذا تھی تو عام آپ کا کچھ کھجوریں غذا تھی تو عام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا سب نظاموں سے اعلیٰ نظام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب جی وقار کچھ حالات دی مناسبت نو موجودہ حالات و واقعات نو مد نظر رکھ دیا ہوئے میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے چند مختلف پہلوان تے چند خطبات تواڈے سامنے عرض کرنا چاہ رہے ہیں کوشش کرانگا کہ ہر اہم پہلو جدی معاشرے اہم ضرورت وہ مختلف خطبات دے اندر میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا ایک پہلو تواڈے سامنے عرض کرنا آج میں تواڈے سامنے عرض کرنا ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بحیثیت حکمران کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بحیثیت حکمران کیسے سن آپ نے کس انداز نال حکومت کی تھی اور کس انداز نال نظام نو چلایا اور آپ دا اپنی رعایا دے نال کی انداز سی کی سلوک سی اے آپ دی سیرت دے ایک پہلو بڑی اہمیت دا حامل بڑا شوق ہے لوگاں نو حکمران بنن دا سیٹاں حاصل کرن دا آج لوگ کروڑاں روپے لا کے خرچ کر کے تے سیٹاں حاصل کر دینے اسی وزیر بن جائیے مشیر بن جائیے تو اللہ تعالیٰ نے چونکہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو ساڑھے واسطے ایک نمونہ بڑھائے اور نبی پاک صرف نماز دے اندر ہی ساڑھے واسطے نمونہ نہیں حج زکاة اور روزیاں دے مسائل اندر ہی آپ ساڑھے واسطے نمونہ نہیں حضور سیاست اندر بھی ساڑھے واسطے نمونہ
عدالت اندر بھی ساڑھے واسطے نمونہ، گھراں دی زندگی اندر گھریلو معاملات بھی نمونہ۔ اللہ تعالیٰ نے حضور نو ہر لحاظ نال کامل و اکمل بنایا۔ اسی زندگی دے کسے شعبے نال تعلق رکھ دو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت نو پڑھو اور اپناؤ، ہر پہلو تو انہوں نبی پاک دی سیرت دا سونا تے ستھرا نظر آئے گا۔ آج سنو بحثیت حکمران، آقا علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ قیامت والے دن جنہ 7 خوش نصیب لوگانوں عرش عظیم دا سایہ عطا کرے گا نا، انہاں اندر ایک خوش نصیب و امام العادل، عادل حکمران بھی ہوئے گا جڑا اپنی رعایا نال عدل کردہ ہے، انصاف کردہ ہے، رعایا دے معاملات دا خیال رکھدہ ہے، ایسا عظیم بندہ اللہ تعالیٰ انہوں اپنے عرش دا سایہ عطا کرنے۔ تے جڑا بندہ حکمران بن کے اپنی رعایا نال دھوکھا کردہ ہے، یاد رکھو ہر سربراہ ذمہ دار ہے اپنی رعایا دا، تے اگر انہیں اپنی رعایا نال عدل نہ کیتا، انصاف نہ کیتا، تے اللہ دے ہاں مجرم بن کے آئے گا۔ اور صحیح بخاری یہ لکھیا ہے اللہ نے کسی نو حکومت عطا کیتی، پھر اس بندے نے اپنی رعایا نال عدل کیتا اور دھوکھا کیتا، فراڈ کردہ رہا لوگاں جی میں ہن الیکشن آئے گا، بڑے بڑے وعدے، جھوٹیاں بڑیاں کہانیاں، بعد تسی کون تے اسی کون۔ وہ میں نو یاد ہے جدوں پیپلز پارٹی دی حکومت آئی نا، جدوں بے نظیر صاحبہ نو قتل کر دیتا گیا، تے ساڑھے علاقے اندر ایک ایم این اے صاحب بڑے وعدے، تواڈے گاؤں دا سکول جڑا ہے جی میں پرائمری تو ہائی کر دیاں گا، تو جدوں الیکشن ہو گیا بڑے مارجن نال جتے، تے چند لوگ ساڑھے بزرگ گئے انہاں کول جی تسی وعدہ کیتا تے انہیں کہا جائے تسی کون تے اسی کون، بس وہ ٹائم لنگ گیا ہون، کوئی ساڑھے کول گرانٹ نہیں، کوئی یہ گل نہیں، بس ادوں کیتی سی گل، بڑے مایوس ہو کے واپس آئے۔ فرمایا جڑا بندہ دھوکھا کردہ ہے، اپنی قوم نال فراڈ کردہ ہے، اللہ اے دیتے جنت نو حرام کر دیں گے، یا فرمایا اینو جنت تے حرام کر دیں گے، یعنی جنت تے نہیں جا سکے۔ لہذا اللہ تعالیٰ نے تنو سربراہی عطا کی تھی، چاہے تسی اپنے گھر دے خاندان دے ہی سربراہ ہو، چاہے ایک محلے دی اللہ تعالیٰ نے تنو سرداری دے دیتی، ایک گاؤں دی نمبرداری دیتی، ایک صوبے دا اللہ تعالیٰ نے تنو وزیر اعلیٰ بنا دیتا ہے، ملک دا بنا دیتا ہے، تے یاد رکھو اگر عدل نہ کیتا، انصاف نہ کیتا، تے پھر تسی مارے جاؤ۔ کامیابی کے صورت اندر تسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت نو پڑھو اور آپ نو ایسے حکمران دیکھو کہ آپ دی حکمرانی دے اصول کی سن، آپ نے کنج حکمرانی کی۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے، اللہ رب العالمین فرماندے نے فَقَدْ آتَيْنَا آلَ إِبْرَاهِيمَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَآتَيْنَاهُمْ مُلْكًا عَظِيمًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے فقد آتینا آل ابراہیم الکتاب والحکمہ، فرمایا کائنات دے لوگو اسی حضرت ابراہیم علیہ السلام دی آل تے آل نو کتاب و حکمت عطا کیتی، دنائی عطا کیتی، کلام بھی عطا کیتا، حکمت بھی عطا کیتی، وَآتَيْنَاهُمْ مُلْكًا عَظِيمًا، اور بہت بڑی حکمرانی بھی عطا کیتی،
بہت بڑی سلطنت بھی عطا کی تھی، بادشاہی عطا کی تھی۔ اللہ نے آل ابراہیم دا ذکر کیتا ہے، آل ابراہیم دا، اور آل ابراہیم اندر اللہ تعالیٰ نے کثرت نال انبیاء نو پیدا کیتا ہے، کثرت نال اللہ نے اپنے محبوب لوگاں پیدا کیتا ہے۔ پھر آل ابراہیم دا فخر اللہ تعالیٰ نے میرے پاک پیغمبر نو بنایا ہے۔ اللہ فرماندے نے ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ مولا کریم فرماندے نے اسی عزتاں عطا کیتیاں، اتھا لوگاں دے وچوں چند لوگاں نو چن لیا، چند خانداناں نو خصوصی عظمت عطا کی تھی۔ حضرت آدم علیہ السلام، پھر حضرت نوح علیہ السلام، پھر آل ابراہیم دا انتخاب کیتا، آل عمران دا انتخاب کیتا۔ اللہ اکبر۔ آل ابراہیم تو مراد میرے پیغمبر دا گھرانہ ہے۔ تے اس آیت مبارکہ اندر فقد آتینا آل ابراہیم الکتاب، اللہ اکبر، میرے پیغمبر آل ابراہیم نے حضور فرماندے نے اللہ اکبر کائنات دے رب نے انتخاب کیتا آدم علیہ السلام دی اولاد وچوں حضرت ابراہیم علیہ السلام دا انتخاب کیتا، اونا دی اولاد وچوں حضرت اسماعیل علیہ السلام دا انتخاب کیتا، پھر اونا دی اولاد وچوں اللہ نے میرا انتخاب کیتا۔ پتہ لگا آل ابراہیم اندر اللہ نے سرداریاں دتیاں نے، میرے پیغمبر نو اللہ نے حکمرانی عطا کر دیتی ہے، میرے پیغمبر نو اللہ دے قرآن دا دوسرا مقام تے میرے پیغمبر دی حکمرانی اللہ بیان فرما رہے نے۔ اللہ فرماندے نے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ اللہ رب العالمین فرماندے نے اللہ نے قسم اٹھا کے آکھیا، فرمایا سانو قسم اپنے رب ہون دی، اللہ اکبر، کوئی مومن نہیں ہو سکتا حتیٰ کہ حتیٰ یحکموک فیما شجر بینہم، حتیٰ کہ او میرے پیغمبر نو اپنا حاکم نہ تسلیم کر لے، حکمران نہ تسلیم کر لے، یعنی میرے پیغمبر دے کولوں فیصلہ نہ کرائے، اللہ اکبر، اور میرے پیغمبر دے فیصلے نو حرف آخر نہ جانے، اپنے دل چ تنگی بھی محسوس نہ کرے، فرمایا او مومن نہیں ہو سکتا۔ لہذا میرے مسلمان بھائیو توجہ کرے آجے، غور کرے آجے، اللہ نے میرے نبی نو سرداری عطا کیتی ہے، اللہ نے میرے نبی نو حکمران بنایا ہے، اللہ اکبر، اور حکمرانی اللہ نے اہل علم واسطے رکھی ہے، دیندار لوگاں واسطے رکھی ہے۔ یاد رکھو اس بات نو، آؤ خردرہ توجہ کرے آجے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ساڑھے واسطے نمونہ بن کے آئے نے۔ اللہ اکبر، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ، فرمایا تحقیق اسی اپنے پیغمبر نو اہل ایمان واسطے جڑے اللہ تے ایمان لے آئے، قیامت دے دن تے ایمان لے آئے، اللہ دا ذکر کرنے والے، اللہ دا شکر کرنے والے جڑے لوگ نے، ہونا واسطے اپنے نبی نو آئیڈیل بنایا ہے، اسوہ حسنہ بنایا ہے۔ اللہ اکبر، نبی پاک دا طریقہ اپناؤ، زندگی دے ہر شعبے چ کامیابی لبے گی۔ آج بحثیت حکمران میرے پیغمبر دی سیرت غور کرو، میرے نبی کیسے عادل حکمران سن، کیسی سیرت کی انداسی حکومت سنبھالندہ، توجہ کرے آجے، غور کرے آجے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ دے اندر اعلان نبوت فرمایا،
اتھے چند لوگ ہی آپ تے ایمان لے کر کے آئے، پھر زیادہ تر او لوگ ایمان لے کر کے آئے۔ اللہ اکبر، جڑے غریب سنو غلامی دی زندگی بسر کر رہے سن مکہ دے اندر، مکہ دے جڑے چودھری نواب سن، انہوں نے نبی پاک نو بڑا پریشان کیتا، موقع نہیں ملیا اتھے رعایا دے نال اللہ اکبر معاملات نو ٹھیک کرن دا موقع نہیں لبیا، اتھے نظام نو اللہ اکبر سنبھالن دا۔ مکہ تو اللہ تعالی نے ہجرت کرائی، مدینہ طیبہ تشریف لے کر کے آئے، تے میرے پیغمبر جدوں مدینے آئے نا، مدینے اللہ تعالی نے نبی پاک نو حکمرانی عطا کر دیتی۔ مدینہ طیبہ دے اندر میرے نبی لیڈر بن کے آئے، اللہ اکبر، میرے نبی حکمران بن کے آئے۔ مدینے آنے نبی پاک دا استقبال کیتا اور آپ دے ہاتھ اندر مدینے دی بھاگ دوڑ دے دیتی، حکمران تسلیم کر لیا گیا ہے۔ توجہ کرے آجے، غور کرے آجے، آج میرے نبی حکمران بن گئے، آج میرے نبی اس علاقے دے بادشاہ بن گئے، تے میرے پیغمبر نے اصول کی اپنائے حکمرانی دے۔ مدینے آن دے بعد حضور نے مدینے اندر سب تو پہلے 3 کام کیتے، 3 کام اللہ اکبر۔ پہلا کام کی کیتا، حضور مدینے تشریف لے کر کے آئے نا، تے میرے پیغمبر نے سب تو پہلے مدینے اندر اور گرد و نواح دے اندر جتنے لوگ رہندے سن اللہ اکبر، یہودی رہندے سن، جناب جڑے آس پاس لوگ دیگر مذاہب دے رہندے سن، میرے نبی نے سب تو پہلے سارے نال معاہدہ کیتا، سارے انہوں بٹھایا اور انہاں دے نال مذاکرات کیتے، فرمایا تانوں پریشان نہیں کیتا جائے گا، تسی سانوں پریشان نہیں کرنا، اسی تواڈے حقوق دی پاسداری کرانگے، اسی تواڈا خیال رکھانگے، تواڈے تے کوئی آفت آئی اسی تواڈے کام آوانگے، تواڈے تے کوئی مصیبت آئی اسی تواڈے نال کھڑے ہووانگے، تے ریاست مدینہ نو کوئی خطرہ ہویا تے پھر تسی ساڈے نال کھڑے ہووگے۔ میرے نبی نے پہلا اصول اپنایا، مدینے دے گرد و نواح دے اندر اور مدینے اندر جتنے دیگر مذاہب دے لوگ رہندے سن، حضور نے انہوں نے معاہدہ کیتا، اور معاہدہ کس چیز تے کیتا؟ 2 چیزاں حضرات محترمے دے اندر مینوں سمجھ آئیاں۔ پہلی گل تے سمجھ آئیے کہ اللہ دے نبی نے معاہدہ فرمایا، اسلام دا قانون بنا دیتا، اگر ملک جناب مسلمانہ دے ملک اندر کوئی غیر مذہب لوگ بھی رہنا چاہن یا رہندے نے تے انہاں دے تحفظ دی پاسداری اسلام کردہ ہے، اللہ اکبر، انہاں دی حقوق دی پاسداری اسلام کردہ ہے، انہاں تے ظلم و ستم نہیں، انہاں تے جبر نہیں کیتا جائے۔ میرے نبی یہ نہیں آکھے ابھی مسلمان ہونا ہے تے ٹھیک ہے مگر نکل جاؤ بھئی اتھوں، ساڈا ملک نہیں، اللہ دے نبی امن دا پیغام لے کے آئے سن۔ میرے پیغمبر نے یہ نہیں آکھیا بلکہ فرمایا تسی رہو، اسی تواڈے حقوق دی پاسداری کرانگے، اللہ اکبر۔ کیسی حکمت میرے پیغمبر نے لڑائی، معاہدہ کر لیا تاکہ لوگ علاقے دے اندر مخالفت بھی نہ شروع کرن، اے لوگ ریاست دے اندر فتنہ بازی بھی نہ کرن اور نہ رل کے ساڈے چلن۔ اور دوسری حکمت حضرات محترم، نبی پاک علیہ السلام نے انہاں لوگاں نال معاہدے طے کر لے تاکہ جدوں، کیونکہ پتہ سی نبی پاک نو اسی مکیوں آئے ہاں تے مکے والے ساڈے دشمن بنے نے، کل نو مکے والے ساڈے تے حملہ بھی کر سکدے نے، تے چاہیدا اے وے جڑے گرد و نواح دے آس پاس دے لوگ نے، وطن دی محبت اللہ نے ہر بندے دے سینے پائی ہوندی ہے، فرمایا انہاں مذاکرات ہو جان گے، تحفظات انہاں دے دیتے جان گے، کل نو کوئی مسئلہ بنے ہے ساڈے نال کھڑے ہون گے، اسی کفار دا مقابلہ کر سکاں گے، کیونکہ مسلمان تے اجے تھوڑے ہی سن۔ میرے پیغمبر نے بڑے سونے انداز نال ترتیب دیتا، معاہدے طے کر دیتے۔ تے دوسرا کام میرے پیغمبر کی کیتا، جڑے مہاجرین مکیوں آئے، اللہ اکبر، انہاں دا انصار دے نال بھائی چارہ قائم کروا دیتا، محبت قائم کروا دیتی۔ او دے اندر کئی چیزاں سمجھن والیاں نے، بظاہر تے اللہ دے نبی نے بھائی چارے نو فروغ دیتا، مگر اے دے اندر حکمتاں چھپیاں سن، اے دے اندر بڑی دنائی تو نبی پاک نے کام لیا سی۔ حکمران انجدہ ہونا چاہیے ہے، میرے نبی نے انہاں اندر پراغت قائم کروا دیتی، بھائی چارہ قائم کروا دیتا، چونکہ چاہے مسلمان
مسلمان ہو گئے سن مگر برادریاں تے قبیلیاں دیاں گلاں بندیاں دے ذہن چویا کر دیاں نے اللہ اکبر او مہاجرین نے اے انصار نے انصار کاشتکاری کریا کر دے سن مہاجرین تجارت کریا کر دے سن اللہ اکبر ذات محترم انہاں دا شعبہ الگ سی انہاں دا شعبہ الگ سی او ہور علاقے وچ رہندے اے ہور علاقے وچ رہندے میرے نبی نے انہاں دے اندر محبت کرا دیتی میرے نبی بھائی چارہ قائم کروا دیتا جوڑیا معاشرے نو آپس اندر کی پتہ لگیا جڑا حکمران ہے او دا حق بندا ہے معاشرے نو آپس اندر جوڑ دے وے او دا حق بندا ہے نفرتاں ختم کرے محبتاں پیدا کرائے میرے پیغمبر مدینے آئے نا تے نبی پاک نے معاشرے نو جوڑے آپس دے اندر پھر انج نبی پاک نے اس معاشرے نو انج جوڑے آیا آپس اندر او جڑے عرب دے لوگ سن ایک دوجے دی جان دے پیاسے سن خون دے پیاسے سن میرے نبی نے ایک دوجے دے خیر خواہ بنا دیتے او جڑے جناب چھوٹے چھوٹے موتی بکھرے پیسن ندیاں پہاڑیاں بے اندر نبی پاک نے چون چون کے ایک تسبیح دی مانند پرو چھڑے آپس اندر ایتے تو حکمران صاحب تڑے بازی بنا دینا اے میری پالٹی تے اے فلانی پالٹی ایندہ ساڑھے نال کوئی تعلق نہیں ایک دوجے تے انظام تراشیاں تے دراڑاں تے گلاں تے فتوے تے بڑیاں گلاں نہیں میرے پیغمبر لوگانوں جوڑے آسی آپس اندر جوڑے آسی اللہ اکبر حضرات محترم پرہا بنا دیتے آپس دے اندر پھر اللہ دی رحمت دے نال پرہا بھی انج دے بنے میں عرض کیتا ہے مہاجرین تاجر لوگ سن انصار زمیندار لوگ سن ایتھے ان تجارت دے سلسلے کوئی نہیں سن مہاجرین ویسے بھی مکیوں جناب خالیات آئے سن حضرات محترم ایسا پائی چارہ قائم ہویا میرے پیغمبر انج دی تربیت کی تھی کہ جناب انصار جڑے نے انہوں نے اپنیاں زمینہ کاشتکاریاں دے اندر ان صحابہ نو نال ملا لیا حصے دینے شروع کر دیتے زمینہ پلاٹاں دے اندر بھائی چارہ قائم ہو گیا تے بعد اندر میں انج بھی پڑے ہے انصار جڑے مہاجرین صحابہ نے انہاں چونکہ کاشتکاری کدی کیتی نہیں سی ایڈا محنت والا کام کدی کیتا ہی نہیں سی انصار نے ویکھیا انہاں کول کام نہیں ہوندا پریشان ہوندے نے تے انصار نبی پاک کول آئے اللہ دے نبی جی مہاجرین ساڈے بھائی نے ساڈے ویر نے مگر انہاں کولے مشقت نہیں کیتی جاندی لہذا اسی کہنے ہاں ایک کام نہ بھی کرن اسی پھر بھی انہاں نوں حصے دیندے رہاں اسی پھر بھی انہوں غلہ دیندے رہانگے انج میرے پیغمبر نے معاشرے نو جوڑ چھڑیا حضور تشریف لے کر کے آئے مدینہ طیبہ دے اندر آ گیا سونا کمیلی دی جھم مار کے جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے سینے لایا حلیمان سرکار نو نازاں والے کھڑے ویکھ دے رہ گئے نہ مکڑا نہ مکڑے دا تل ویکھ دے اللہ سونے تے بندیاں دے دل ویکھ دے نہ مکڑا نہ مکڑے دا تل ویکھ دے اللہ سونے تے بندیاں دے دل ویکھ دے کو جیانوں میں گلے لایا ساڑے نبی کو جیانوں میں گلے لایا ساڑے نبی کو جیانوں میں گلے لایا ساڑے نبی حسن والے کھڑے ویکھ دے رہ گئے آ گیا سونا کمیلی دی جھم مار کے جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے خوش بخت سی او کلی ابو ایوب دی جتے بہ گئی سواری سی محبوب دی اے دنیا دے حکمران تے لیڈر تے جاندے نا چودھریاں دے ڈیریاں تے وڈے وڈے لیڈراں وال وزیراں وال مشیراں وال میرے پیغمبر کیسے حکمران خوش بخت سی او کلی ابو ایوب دی
جتھے بہ گئی سواری سی محبوب دی جتھے بہ گئی سواری سی محبوب دی نیویں آندا پرونا ہے ساڈا نبی نیویں آندا پرونا ہے ساڈا نبی کوٹھیاں تے کھڑے ویکھ دے رہ گئے آ گیا سونا کمیلی دی جم مار کے جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے لایا سینے لایا بدوان سینے کمالی ہویا کوئی حبشی تو سید بلال ہویا کوئی حبشی تو سید بلال ہویا لایا سینے جو آقا نے بلال نو امیہ شہبہ کھڑے ویکھ دے رہ گئے آ گیا سونا کمیلی دی جھم مار کے جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے میرے نبی نے آ کر کے صحابہ اندر بھائی چارہ قائم کروایا جدوں لوگ آپس سے پیار کرنے والے بن گئے پھر فتنے ختم ہو گئے لڑائیاں ختم ہو گیاں ساڈا دوجے ایک دن مسئلہ ہے ایک پارٹی اٹھے گی انہاں دے 10 مار چھڑے گی او پارٹی اٹھے گی انہاں دے 20 مار چھڑے گی پھر دھرنے شروع ہو جان گے پھر مارے شروع ہو جان گے ملک دی معیشت دا پہیا جام کر چھڑن گے حکومتاں ہوندیاں پہیاں نے اوے حکومت کرنی ہے اگر ملک نو سونے انداز نال چلانا ہے پڑھ نبی پاک دی سیرت نو تینوں پتہ لگے بھائی چارہ کیویں قائم کرائی دا ہے تینوں پتہ لگے ملک دا نظام کیویں چلائی دا ہے ایویں نکیاں نکیاں گلاں تے ڈنگا فساد کر بیندے ہو کی پتہ اور جنہاں نو سورہ اخلاص نہیں پڑھنی آندی انہاں کٹے دی حکومت کرنی ہے کی پتہ انہاں نو حکومت کنج کرنی سورہ فلق دی تلاوت نہیں کرنی آندی انہاں نو قرآن دیاں چھوٹیاں چھوٹیاں صورتاں نہیں انہاں نو یاد میرے پیغمبر دین دے علماء نو قرآن دے کاریاں نو علاقیاں دا گورنر بنایا کر دے سا اور اے بھی سن لو فیصلہ بعد بندے آندے نے جی مولویاں دا کی کام میں سیاست ہے او بھائی حکمران اللہ نے بنایا ہی علماء نو ہے اصل حقدار حکومتہ سنبھالن دے ہیں نہیں دیندار لوگ اللہ تعالیٰ نے اہل ایمان نو اہل علم نو حکمرانیاں عطا کیتیاں نے میرے پیغمبر نے ان صحابہ نو علاقیاں دا گورنر تے وزیر مشیر بنایا سی جڑے دین دا فہم رکھن والے سن ایتھے جنہاں نو نماز نہیں ہوندی انہاں نو وزیر بنا چھڑ دے حکومتاں چل رہی ہیں تو انہوں نے پھر انہوں نے کی پتہ بھی کی معاملہ انہوں نے سودی کام بھی کری جانے نے انہوں نے رشوتاں بھی لئی جانے جنہوں پتہ ہی نہیں نبی پاک علیہ السلام نے دوسرا کام مدینہ تے ریاست مدینہ بن رہی ریاست مدینہ گلاں کر دے ریاست مدینہ بنان دیاں میرے پیغمبر نے اللہ اکبر بھائی چارہ قائم کرایا بھائی چارہ قائم کروایا ہے اللہ اکبر ایتھے ریاست مدینہ بنان والے اپنی فوج نوں پے جاندے حضور بھائی چارہ قائم کرواندے سن آپس وچ اے اپنے اداریاں نوں پے جاندے نے اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے تیسرا کام مدینہ طیبہ کی کیتا میرے پیغمبر نے مدینہ طیبہ دے اندر اللہ اکبر تیسرا کام جدوں آئے آپ نے مسجد نبوی نو تعمیر کرایا مسجد نبوی نو بنایا اللہ اکبر چونکہ اہل ایمان دا مسکن تے مسجد ہوندی ہے اہل ایمان دا مرکز تے مسجد اللہ دا گھر ہوندا ہے ایتھوں تربیت حاصل کیتی جانی ہے ایتھوں نصیحت حاصل کیتی جانی ہے ایتھے تسکین حاصل کیتی جانی ہے ایتھے بیٹھ کے میرے پیغمبر مسجد نبوی چی بیٹھ کر کے اللہ اکبر لشکر تیار کریا کر دے میرے نبی مسجد نبوی دی اندر صحابہ کرام نو جنگ
ڈنگ دے طریقے سمجھایا کر دے۔ میرے پیغمبر مسجد نبوی دے اندر بیٹھ کے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نو جہاد دی آیتاں سنایا کر دے۔ میرے نبی مسجد نبوی دے اندر بیٹھ کے الہ کلمۃ اللہ دا اعلان کریا کر دے۔ میرے نبی مسجد نبوی دے اندر بیٹھ کے کی پتہ لگیا میرے پیغمبر نے اپنی حکومت دے اندر لوگاں نو اللہ دے گھراں نال جوڑے ہے، مسجداں نال جوڑے ہے، مسجد تعمیر کی تھی، مکیوں چلے قباء آبادی چاہے مسجد قباء تعمیر کی تھی، مدینہ طیبہ دے اندر آئے مسجد نبوی تعمیر کی تھی۔ اللہ اکبر۔ تے ساڈے حکمران اکھے جی اسی بڑا وڈا فنڈ دیتا ہے، کنہاں نو دیتا ہے؟ اکھے مندر بنان واسطے دیتا ہے، گرجا گھر بنان واسطے دیتا ہے، تانوں حیا نہیں آندا؟ اللہ اکبر۔ اللہ دے گھراں مسجداں دا اہتمام ہی کوئی نہیں۔ مسجداں کنے شہراں چ بنوائیاں جے؟ اللہ دے گھر کتھے کتھے بنوائے جے؟ اللہ اکبر۔ کنے مسجداں دے امام تے جناب مؤذن نو تنخواہاں کنیاں پہ دیندے جے؟ نہیں، ایتھے الٹ نظام ہے۔ مسجد نو لیا کے بل دے اندر ٹیکس لا دین گے ٹی وی دا۔ مسجداں ٹی وی چل رہے نے، وڈے روندے حکمرانی کرن نو۔ اللہ دے نبی مسجداں بناندے سن، اے مسجداں تے ٹیکس لا رہے ہیں۔ اللہ دے نبی نے مسجد نو تعمیر کیتا اپنی حکومت اندر۔ اے جناب اوتھے مسجد اقصی دے اندر انہاں ظالماں نے اگاں لا چھڑیاں نے، مسلماناں نو شہید کر دیتا ہے۔ اے ستے پے نے ایتھے حکمران بنے پھر دے۔ میرے پیغمبر علیہ السلام مسجدان دی خیر خواہی کریا کر دے، مسجدان دے نظام نو بہتر بنان دے، اور خود بیٹھے مسجد دے اندر ایتھے جناب انہاں واسطے بڑے بڑے وزیر اعظم ہاؤس بنائے جا رہے نے، وزیر اعلیٰ ہاؤس بنائے جا رہے نے، انہاں واسطے جناب بلڈنگاں تے عمارتاں بن رہیاں نے۔ میرے پیغمبر رعایا دے فیصلے مسجد نبوی چ بیٹھ کے کریا کر دے سن۔ اللہ اکبر۔ مسجد نو فروغ دیندے سن۔ اوے اللہ دیو بندیو، مسجداں نال پیار کرو، مسجداں تے ٹیکس پہلان دے جے، مسجداں تے علماء تے پابندیاں پہلان دے جے، مسجداں تے آئے دن جناب کوئی نہ کوئی مت پابندی والا نواں لے کے پروپیگنڈا آ جاندے جے۔ سیلمی آباد، اچھا سیلمیاں نو فنڈ دیتے جا رہے، ڈب کے مر جاؤ پھر اللہ دا عذاب نہ آئے تے اور کی ہوئے؟ سیلمیاں نو فنڈ دیتا ہے جی اینو جناب فلم انڈسٹری نو اینو عروج تے لے آؤ تے مسجداں نو تالے لوا دیو۔ کہندے نے اللہ دا عذاب آ رہا، سیلاب آ گیا، زلزلہ آ گیا، فلاں ہو گیا۔ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ ایویں نہیں آیا، تیرے ہتھاں دی کمائی لے کے آئیے۔ سیلمیاں نو آباد کیتا جا رہا ہے، گرجا گھرانو آباد کیتا جا رہا ہے، مندرانو تعمیر کیتا جا رہا ہے، کہ اللہ دے گھر انہاں تے ٹیکس لائے جا رہے نے۔ کی ہو گیا توانو کی ہو گیا ہے؟ اللہ دے عذاب تو ڈرو۔ میرے پیغمبر نے مسجد نبوی تعمیر کی تھی، مسجداں نال پیار کیتا۔ آج ساڈے حکمران اللہ اکبر پتہ نہیں کتے ستے پینے۔ مسجد اقصی او مسجد جتھے میرے نبی نے امامت کرائی سی، مسجد اقصی تے او مسجد جدے والوے کہ میرے نبی جدے وال اپنی سمت کر کے نمازاں پڑھتے رہنے۔ مسجد اقصی قبلہ اول ہے، مسجد اقصی اللہ اکبر کثیر تعداد اندر انبیاء تشریف لے کر کے آئے مسجد اقصی دے اندر۔ مسجد اقصی اہل ایمان دا قبلہ اول ہے، ساڑھے سینیاں دی بہارے ساڑھے ایمان دا حصہ ہے۔ مسجد اقصی دا خیال کرو، ظالموں تسی ستے پہ جے تے مسجد اقصی تے پابندیاں لگی ہوئیاں نے، تسی ستے پہ جے تے فلسطینیاں دے جسم دے ٹکڑے جناب بائے جا رہے پانیاں اندر، معصوم بچیاں دیاں عزتاں لٹیاں جا رہیاں نے، چھوٹے چھوٹے بچیاں نو ذبح کیتا جا رہا ہے۔ ویڈیوز ویکھنیاں نیٹ تے حیران ہو جانے ہاں، 3 سال دے بچیاں دے جسم دے ٹکڑے کیتے پہنے، 2 سال دے بچیاں دے جسم دے ٹکڑے کیتے پہنے۔ اللہ اکبر۔ میں سن رہا سی ایک عورت پکار کے کہہ رہی امت مسلمان کتھے مر گئے، کتھے مر گئے مسلمان سارے؟ مسجد اقصی جگہ لا چھڑیاں یہودیاں نے، 4 لاکھ لوگ نے یہودی اسرائیل والے تے 57 ملک مسلماناں دے نے، انہاں نو غیرت ہی نہیں پی آندی۔ اللہ اکبر۔ کتھے کی دنیا دی نمبر 1 فوج، کتھے کے دنیا دے جناب اصول رکھن والے لوگ کیوں نہیں اٹھ دے تے کیوں نہیں بیان دے دے تے کیوں نہیں میدان عمل چتر دے، کیوں نہیں انہاں غریباں دی، کیوں نہیں انہاں مظلوماں دی حمایت واسطے اٹھ دے، کیوں نہیں مسجد اقصی دی
حمایت واسطے اٹھ دے۔ اللہ اکبر حضرات محترم مسجد اقصی ساڈا ایمانی شعار ہے، مسجد اقصی نال سانو دلی پیار ہے۔ اللہ اکبر اٹھو اللہ دے گھر واسطے۔ میرے پیغمبر نے اپنی حکومت دے اندر مسجداں نال پیار کیتا ہے، مسجداں تعمیر کیتیاں نے، مسجداں دی دیکھ بھال کیتی ہے۔ اللہ اکبر مساجد پورے ملک اندر جتنیاں بڑیاں اللہ اکبر بیت المحال وچوں بڑیاں میرے پیغمبر نے گورنر گلائے حضرات محترم انہاں دیاں تنخواہاں بیت المحال وچوں لائیاں۔ توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو، میرے نبی مسجداں آباد کران دے سن، اے ظالم جڑے سیل میں آباد کران دے پینے۔ اللہ اکبر نانا ویر جی میرے پیغمبر کیسے حکمران سنے دیتے، غور کرو باسیت حکمران دستہ پیاواں۔ اللہ اکبر توجہ کریا جے، غور کریا جے میرے مسلمان بھائیو، اللہ اکبر نبی پاک علیہ السلام نے کیسی حکمرانی کی تھی، اس گل تے غور کرو۔ اگے لے کے آواں اے تین کام میرے پیغمبر نے آغازی طور تے کیتے، اللہ تعالیٰ نے حکومت عطا کر دی تھی، میرے نبی نال لوگ مل دے گئے، محبتاں بڑھ دیاں گئیاں لوگاں دیاں، اللہ نے فتوحات دے دروازے کھولے، حکومت مضبوط ہوئی۔ میرے نبی نے کیسی حکومت کی تھی، میرے نبی ہر فیصلہ اللہ دے کلام دے مطابق کریا کر دے سن، رب دے حکم دے مطابق کریا کر دے سن، من مرضیاں نہیں سی کر دے۔ ایتھے جناب اسی ویکھنے ہیں ساڈا اپنا ہے اینوں رعایت دے دیو، اے چودھری ہے اینوں رعایت دے دیو، نہیں میرے پیغمبر اللہ دے قانون دے مطابق فیصلے کر دے سن۔ اوے چاندے ہو ملک و قوم دی ترقی، چاندے ہو ملک و قوم دی حفاظت، چاندے ہو انہاں چوریاں چکاریاں تے جناب بازیاں تے ڈکیٹیاں تو جناب بچنا چاہ رہے ہو مسلمان بھائیو، نظام ٹھیک کرنا چاہتے ہو تے ملک اندر نفاذ اسلام قائم کر دیو، اللہ تے اللہ دے رسول دا قانون راج کرو نا، اللہ دی قسمیں ترقی لبے گی، ملک دے اندر محبتاں لبن گیاں۔ میرے نبی کنج فیصلہ کریا کر دے سن، صحیح بخاری وچ لکھیا ہے، صحیح بخاری اندر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے، فرماندے نے نبی پاک علیہ السلام کل چند لوگ آئے، ایک بندہ کہنے لگا اللہ دے نبی جی تانوں اللہ دی قسم ہے تسی ساڈے درمیان فیصلہ کرو تے انج فیصلہ کتاب اللہ دے مطابق کرو نا، تے مد مقابل بھی بولیا کہنے لگا جی بالکل بالکل تسی ساڈے درمیان اللہ دے کلام دے مطابق رب دے حکم دے مطابق فیصلہ کرو تے مینوں ذرا گل کرن دا موقع بھی دیو۔ نبی پاک فرماندے نے دس کی ماجرا ہے، کہندا اللہ دے نبی جی میرا جوان بیٹا اس بندے دیاں مزدوری کریا کردا سی تے اس میرے بیٹے نے ایدی اہلیہ دے نال بدکاری کر لئی، ایدی اہلیہ دے نال جنا کر لیا تے میں نو فدیے دے اندر 100 بکریاں دتیاں تے ایک خادم بھی اپنا غلام بھی انہوں دے دیتا پتر نو بچان واسطے۔ بات دے اندر میری اہل علم دے نال گل ہوئی اور نہ آکھے گل ٹھیک نہیں، اے معاوضہ نہیں ہویا ٹھیک، اے جناب ہدیہ صحیح نہیں ہویا پیش، اللہ اکبر کی کیتا جائے گا؟ اہل علم نے آکھیا تیرے پتر نو 100 کوڑے مارے جان گے، 1 سال واسطے جلا وطن کیتا جائے گا تے جڑی عورت ہو چونکہ شادی شدہ ہے اللہ اکبر انہوں رجم کیتا جائے گا۔ تے نبی پاک فرماندے نے والذی نفسی بیدیہ، اللہ دی قسمیں جی دے قبضے اندر میری جان ہے، میں حق والا فیصلہ تواڈے درمیان کراں گا، جڑا فیصلہ میرے رب نے کیتا ہے تے اللہ دا قانون ہے اگر کوارا لڑکا یا لڑکی زنا کرن تے انہاں نو 1 سال واسطے جلا وطن کیتا جائے، 100 کوڑے مارے جاون، اگر شادی شدہ بدکاری کرے تے انہاں نو زمین وچ گڈ کے رجم کر دیتا جائے، پتھر مار کے اللہ اکبر مار دیتا جاوے۔ نبی پاک فرماندے نے یہی فیصلہ ہے جڑیاں بکریاں تو دتیاں نے جڑا خادم تو دیتا ہے وہ تیرا واپس کیتا جائے گا، تیرے پتر نو 100 کوڑے مار کے سال واسطے جلا وطن کیتا جائے گا۔ حضور ایسے حکمران نے اللہ تعالیٰ دے قانون نو رائج کیتا، 100 بکریاں بھی واپس کرائیاں، او دا خادم بھی واپس کرایا، منڈے نو 100 کوڑے وجے 1 سال جلا وطن ہویا تے صحابی دی ڈیوٹی لائی، یہ دی بیوی نو جا کے پوچھنا انہیں بدکاری دا اقرار کر لیا تے انہوں جناب زمین وچ گڈ کے رجم کر دیتا جائے۔ پوچھیا گیا انہیں آکھیا جی میں کیتا ہے کام، اللہ اکبر زمین وچ گڈ کے رجم کر دیتا گیا۔ میرے پیغمبر نے حکومت
انج دی کیتی اللہ دے فیصلے دے مطابق فیصلے کیتے اللہ دے حکم دے مطابق اوے چاندے ہو معاشرے چوں بے حیائی اور بے غیرتی ختم ہو جائے تے پھر آؤ جڑا قرآن نے اصول دیتا ہے جڑا نبی پاک نے اصول دیتا ہے انہوں اپناؤ پھر ہے برائیاں ختم ہونیاں نے تے میں کی کماں اینا کی کرنی ہے اینا تیار ملک اندر زنا دے اڈے قائم کرائے خبیصہ نے اینا لانتیاں نے تے پرمٹ جاری کیتے نے زنا دے اے جننے بے دین کالے پھر دینے سارے نے زنا دے پرمٹ لائے ہوئے میرے پیغمبر نے زنا کرنے والے لڑکے نو 100 کوڑے مرائے جلا وطن کیتا زانی عورت نو زمین گڑ کے مار دیتا گیا اللہ اکبر آؤ اگر فحاشی تو بچاؤ چاندے ہو غلاظت تو بچاؤ چاندے ہو معاشرہ حیا دار بنانا چاندے ہو انجدہ میرے نبی نظام قائم کیتا سی ایویں تے نہیں پھر اللہ نے کیا سی وَالْحَافِظِينَ فُرُوجَهُمْ وَالْحَافِظَاتِ جڑے مومن سن حیادار سن جڑیاں مومنات عورتاں سن حیادار سن نظام انج میرے نبی چلایا اگے لے کر کے چلا حضرات محترم میرے نبی جو حکمران بنے تے میرے نبی عدل کیویں قائم کیتا انصاف کیویں قائم کیتا توجہ کرے آجے ذرا غور کرے آجے سنن نسائی شریف دی روایت پڑھن لگا ماں نبی پاک علیہ السلام حکمران سن ایک عورت بڑے خاندان دی عورت اچھے خاندان دی عورت سیدہ فاطمہ بنت اسود رضی اللہ تعالیٰ عنہ صحابیہ سن انسانی ناتے غلطی ہو گئی انہوں نے حضرات محترم چوری کر لی تے اہل جناب خانہ نو پتہ لگیا خاندان اڑا گیا خاندان اڑے آنکھیا یہ تے کم بڑا خراب ہو گیا ہے اچھا خاندان ہے وڈیرا خاندان ہے اگر ان قانون دے مطابق اندہ ہاتھ کٹیا گیا تے خاندان دی بڑی توہین ہوئے گی بڑا مسئلہ بن جائے گا اللہ اکبر کی کریے کہ اندے کوئی شفارشی لبنے ہاں تے اللہ دے نبی کو لے کے جانے ہاں نبی پاک علیہ السلام نو جناب شفارش کرانے ہاں حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ حضرت اسامہ کون نے حضرت زید بن عارثہ دے بیٹے جنہاں نو نبی پاک نے منہ بولا بیٹا بڑھایا سی حضرت اسامہ فرماندے نے جویں نبی پاک حسنین کریمین نال پیار کر دے ہو جے نبی پاک میرے نال بھی پیار کر دے سن اپنے پوتے دی صورت وچ مینوں ویکھ دے بڑی محبت بڑا پیار حضرت اسامہ بن زید نو آ کے لوکاں ریکویسٹ کیتی جناب اسامہ جی اللہ دے نبی تہاڈی گل نہیں موڑن گے تہاڈے نال بڑا پیار کر دے نے تے تسی آؤ نا سفارش کرو خاندان دی عزت دا مسئلہ ہے جو لینا ہے لے لو پیسے لے لو جائیداد لے لو زمین لے لو تے ساڈی عورت دات نہ کٹیا جائے تے حضرت اسامہ بن زید نبی پاک کو لائے کہندے اللہ دے نبی جی ایک سفارش لے کے آیا دس اسامہ اللہ دے نبی جی فاطمہ بن اسود چوری کیتی ہے او دات نہ کٹو جو لینا ہے لے لو جو رکھنا ہے رکھ لو تے نبی پاک غصے اندر آگئے نبی پاک علیہ السلام نے اتنا غصہ فرمایا اسامہ تو اللہ دے قانون دے خلاف سفارش لے کے آیا ہے محبت اپنی جگہ تے قانون اپنی جگہ تے پیار اپنی جگہ تے سرداری اپنی جگہ تے محبت اپنی جگہ تے تیرا بدا قانون اپنی جگہ تے عدل کرنے والا میرا پیغمبر اللہ اکبر میرے نبی کنج عدل قائم کیتا فرمایا اسامہ اللہ دے قانون دے خلاف سفارش لے کے آیا ہے میرے نبی ناراضگی دا اظہار کیتا حضرت اسامہ نے معافی منگی اللہ دے نبی میرے کو غلطی ہو گئی آئندہ میں نہیں سفارش کرا ایتے جناب جڑا وڈا کوئی نجائز کام کر لے اے سارے چور پالے ہی نا وزیراں ہوئے نے اے سارے بدماش تے ڈکیٹ کنا پالے ہوئے نے اور یار بندے مار دیں دے ہو سارے عام تو انہوں پوچھنا او سانوں کنے پوچھنا ہے ایم این اے صاحب ساڑھے نال ایم پی اے صاحب نہیں پیچھے بیٹھے فلانا وزیر تے مشیر نہیں بیٹھا پیچھے تسی بھی سن لو اے دنیا دیاں عدالتاں نے جتھے وزیراں مشیراں دے کہن نال چھٹ جاندے ہو ایک عدالت اللہ دی بھی لگن والی ہے اوتھے وزیر مشیر تانوں لبنے بھی نہیں کرو ظلم لوگاں تے وزیروں مشیروں اللہ نے تانوں سرداریاں دتیاں نے تے تسی رسے گیریاں کر دے ہو تانوں ہی اللہ پوچھے گا
تسی بھی آؤ گے اللہ دی عدالت اندر۔ اللہ اکبر، میرے نبی عدل کریا کر دے سن، عدل کریا کر دے سن۔ فرمایا میرے نبی نے فوراً لوگاں نو جمع کر لیا اور حضور نے جناب خطبہ ارشاد فرمایا لوگوں تانوں پتہ نہیں پہلیاں قوماں برباد کس وجہ کر کے ہوئیاں، اونا تے کیوں اللہ دے عذاب آئے، سونیوں کیوں آئے؟ فرمایا اونا دی عادت سی کوئی وڈیرا بندہ کوئی چوری کردہ کوئی انجدہ کام کردہ انہوں چھاڑ دین دے، بری کر دین دے، کوئی ماڑا بندہ کام کردہ ہوندہ تے حداں قائم کر دین دے۔ ایتھے ویندے نہیں 50 روپے دے چور نو چوکے جتیاں واجریاں نے تے کروڑاں آلے ماشاءاللہ استقبال ہو رہے۔ ہاں جی اور 500 روپے دا جنہ مسئلہ بن جائے 500 روپے دا انہوں مار الکان کر دین گے تے اربانے جڑے نے وہ ماشاءاللہ کوئی جیلیں چ پہنے تے انہوں نے اینج سہولتاں دیتیاں نے جنہیں جماعت بوایا ہویا کر حکومتاں ہو رہی ہیں۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام دا طریقہ کیے، میرے نبی نے کیویں حکمرانی کی تھی؟ فرمایا میرے صحابہ سن لو، پہلیاں قوماں برباد تے ہلاکی اس گل دی وجہ کر کے ہوئیاں نے، او وڈیاں نو چھاڑ دین دے سن تے ماڑیاں نو پھاڑ لئی دے سن۔ فرمایا اللہ دی اے عدل ویکھیا جی، میرے نبی فرماتے نے لوگوں اے تے فاطمہ بن اسود ہے، اللہ دی قسم جے دی جگہ فاطمہ بن محمد بھی ہوندی تے میں ہاتھ اودا بھی کٹ دینا سی۔ عدل انہوں کہندے نے، عدل انہوں کہندے نے۔ لوکاں دے بچیاں واسطے ہاتھ کڑیاں تے جیلاں تے سزاواں تے تواڈے بچے جو مرضی کرن کوئی ٹینشن نہیں، تواڈے ناتے توتے ہی نے سارے۔ اللہ اکبر، میرے پیغمبر کیسے حکمران سن، عدل کرنے والے، انصاف کرنے والے۔ اللہ اکبر، واللہ یحب المقسطین، اللہ عدل کرنے والے انہاں پیار کردہ ہے، محبت کردہ ہے، عدل کرنے والے انہاں عدل کرنے والے بن جو اگے لے کے جاواں۔ حضرات محترم، میرے نبی کیسے حکمران؟ نبی پاک علیہ السلام نے وزارتاں کنہ لوگاں نو دیتیاں، شفارشاں نو نہیں دیتیاں۔ میرے نبی نے وزارتاں کنہ نو دیتیاں، رشتہ داراں نو نہیں دیتیاں، وزارتاں کنہ نو دیتیاں۔ اللہ اکبر، جڑے پروٹوکول دین دے سن انہاں نو نہیں، بلکہ جڑے اہل ہوندے سن وزارت دے انہاں نو دیتیاں، جڑے قابل ہوندے سن انہاں نو دیتیاں۔ ایتھے آندے نے نہیں تسی الیکشن ساڈی سپورٹ کرو تے 4 سیٹاں تہاڈیاں، تسی ساڈے نال رل جو تے 2 تہاڈیاں پکیاں سیٹاں۔ ایتھے سودے بازیاں ہوندیاں نے۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ فرماندے نے، غالباً صحیح بخاری اچ لکھیا ہے یا مسلم شریف اچ، فرماندے نے میں نبی پاک نو کہ اللہ دے نبی مینوں نہیں کسے سرکاری کام تے عہدہ دیندے، مینوں بھی کوئی عہدہ دیو میں تانوں کام کر کے وکھاواں تے حضور فرماندے نے اینج سینے تے ہاتھ مارے آقا نے، فرمایا ابو ذر تینوں پتہ نہیں اے سرداریاں تے اے وزارتاں تے چودھراں قیامت والے دن بڑی شرمندگی دا باعث بنن گے، بڑے وڈے امتحان ہونے نہیں بعد آ جا۔ اللہ اکبر، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بڑے بڑے ہاں وہ بندہ جنہیں عدل کیتا، انصاف کیتا تے اپنی ذمہ داری نو نبھایا، او دا پروٹوکول ہے، وگرنہ کام بڑا اوکھائی سرداریاں تے وزارتاں والا، اے دے تو دور رہتے تیرے واسطے چنگا ہے۔ اللہ اکبر، میرے نبی سفارشیاں نو نہیں سلاندے۔ اللہ اکبر، میرے نبی ایتھے میٹنگاں ہو رہیاں نے، حکومت اسی تواڈے نال تاں پھر 6 بندے اسی دینے نے، سانو وزیر دفاع بناؤ گے، سانو فلانا وزارت سانو دیو گے، تو بھی مرے مکے وہاں دینے چلو کسی طرح لبے صحیح، ہاں دیاں گے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے صاف منع کیتا نہیں ابو ذر میں تینوں وزارت نہیں دینی، تو کمزور بندہ ہے اس معاملے اندر، اللہ اکبر تو صحیح فیصلے نہیں کر سکیں گا، بندے دی طبیعت دا بندے نو پتہ لگ جاندہ ہے۔ میرے پیغمبر نے اہن لوگاں نو وزارتاں دیتیاں۔ اللہ اکبر، اگلا اصول نبی پاک علیہ السلام حکمران کنج دے سن، میرے نبی نے وزارتاں مشارتاں دے کے انہوں نے کھلیاں چھٹیاں نہیں دیتیاں، جو لٹی جاؤ لئی جاؤ کھائی پیو جاؤ، اے نہیں اصول بنایا کہ لو بھی تن وزیر بناتا ہے آپ بھی کھاؤ تے سانو ہی کھواؤ،
ہیں جی ایتھے ساڈے یہ کام چل رہا، کھاؤ لٹو تے تسی بھی تے اسی بھی کھانے، رل مل کے کھاندے پین، برباد کر دیتا ملک نو۔ میرے پیغمبر محاسبہ کریا کر دے سن، کسی نو وزیر بنا دے کڑی ہو دے تے نظر رکھ دے سن، کی کر دے کتھے جاندہ ہے کتھے بیندہ ہے تے کی کھاندہ پیندہ ہے۔ نبی پاک علیہ السلام نے اللہ اکبر ایک صحابی رسول نو بنایا وزیر، اللہ اکبر وزیر کا دا بنایا، وزیر بنایا کہ لوگاں کو زکاة دا پیسہ لے کے آنا ہے، جڑی سالانہ زکاة لوگ دین گے انہوں تسی جمع کرنا ہے، ناظم مالیات بنا دیتا ہے، وزیر خزانہ بنا دیتا ہے۔ اللہ اکبر وزیر صاحب نبی پاک دے صحابی گئے نا لوگاں دے کولوں زکاة لین واسطے واپس آئے تے آ کے کہن لگے لو نبی پاک دے یارو اے مال غلے دے اے مال رکھو بیت المال اندر، اے ساریاں زکاتاں نے مال اشردائے۔ اللہ اکبر تے اے چند چیزاں میں نو لوکاں توفے چ دیتیاں نے، میں گیا سی وزیر جو بن کے گیا، لوکاں میں نو توفے دیتے سن، توفے اے میرے واسطے ہدیہ ہے، اے تواڈے واسطے۔ تے نبی پاک نو دسیا گیا، حضور فرماندے نے اچھا اے انہاں دیے تے توفے رکھن لگ گیا ہے۔ نبی پاک نے فرمایا میں ویکھدا ہے اپنی ماں دے گھر بیٹھا ہوندا، اپنے باپ دے گھر بیٹھا ہوندا تے لوگ لیا اینو تحفے دیندے، اسی وزارت دتی مسلماناں دے مال نو لے آن واسطے تے تحفے لے کے رکھن لگ پیا تحفے۔ اللہ اکبر فرمایا او جنہ مال لبے ہے سارا بیت المال جائے گا، اے تحفے تاں لبے نے اسی وزارت دتی ہے، وزارت ایتھے آندے نہیں توشہ خانہ دا حق ساڈا ہی سی، وہ جی اپنی ہوندی سی جتھے مرضی انہیں ویچ گڈی تو انہیں پیا ہی آؤ پھر کاڑ لو جا کے طویلاں پیش کرن لگ جان گے۔ آپا نہیں آندے بھی نواز شریف والے بنو، عمران خان والے، زرداری والے بنو، ایماندار بنو، بس آپا نہیں انہاں دے میتھی، اے چور ہی نے سارے، انہاں لٹیا ہی ہے ملک نو۔ دعا کرو اللہ کسی نو ایمان دے، دعا کرو اللہ کوئی ایسا سانو حکمران دے جڑا کوئی دین والا ہوئے یار، اور کوئی ملک و قوم دا بھی سوچ لے، سارے اپنا ہی سوچ دے جے، ایویں نہ انہاں پیچھے مردے پھر جو سکے پرانل نہیں بولدا، تو عمران خان لے تے میں نواز شریف لے، کتے رحمی نہ کریا کر۔ کئی بندے پراواں دے سر پاڑی کھڑوتے نے، میں نواز شریف دا استقبال کرنا ہے، دو جاندہ نہیں ساڈا جیل وچ پیا تو نہیں جانا، لے ایویں مری جاندے ہو انہاں پیچھے، او کل کٹھے بیٹھے ہون گے اتھے، وہ آپس سے وانڈ لین گیا دیاں تو سیٹاں لیا دیاں میں دے کٹھے کھان پین گیا تُسی مری جائے وہ آپس سے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا نہیں ایک کار بیٹھے ہوندہ، ماں دے کار باپ دے کار اپنے کار ہوندہ، پھر میں ویخدہ کون انہوں تحفے دے کے جاندہ ہے، ہونا سی وزیر بنایا تے ہونا کہ جی یہ میرے تحفے نے، نہیں سارا کچھ بیت المال جمع کیتا جائے۔ میرے نبی انج دی حکومت کی تھی، انداز حکومت، بحثیت حکمران میرے پیغمبر۔ اللہ اکبر توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام نے بڑی سنی حکومت کی تھی، انداز سیکھ لو میرے پیغمبر دے، اللہ اکبر طریقے اختیار کرو میرے پیغمبر دے۔ ظالموں ایتھے کوٹھیاں تے گڈیاں تے جناب بڑیاں بڑیاں شہرتاں بنا کے بیٹھے ہوئے ہو تے دنیا دے اندر لوگ ظلم دی چکیے چ پسدے پے نے، زیادتیاں ہو رہی نے، تنوں خیال ہی کوئی نہیں، احساس ہی کوئی نہیں۔ تے میرے نبی غریباں مسکیناں دا کتنا خیال کر دے سن، میرے نبی آقا علیہ السلام صحابہ بیان کر دے، میرے نبی حکمران سن نبی پاک علیہ السلام تے اللہ دے نبی حضرات محترم لوکاں بیاں غمیاں وچ بھی شریک ہوندے، جناب خوشیاں وچ بھی شریک ہوندے۔ ایتھے جدوں الیکشن آ جائے ادوں کتا مرے پھر بھی آ جان گے تے اگے پیرے ابا مر جائے پھر بھی نہیں آندے، تے اللہ دے نبی ہر غریب امیر ہر ماڑے چنگے دی غمی وچ بھی شریک ہوندے سن، خوشی وچ بھی شریک ہوندے سن۔ انداز حکومت نبی پاک علیہ السلام
ایتھے جناب اے جناب ایشاں پہ کر دینے ملکان دے دورے ہوندے پینے تے فلسطین اندر مسلمانہ دی عزتاں لٹ دیاں پیاں نے فلسطین اندر معصوم بچے ذبح ہوندے پینے معصوم بچے اللہ اکبر کدی انہاں دی بھی سن کدی انہاں دے حق اندر بھی بولیا کر کدی انہاں واسطے بھی کھڑا ہویا کر اللہ دیا بندیا اللہ تعالیٰ تینوں حکومت عطا کیتی ہے تے اللہ نے تینوں پوچھ لینا ہی میں تینوں سرداریاں دیتیاں سن میں تینوں نوابیاں دیتیاں سن تے قوم نلکی کو جوندہ رہائے رہایا نلکی کو جوندہ رہائے کتھے مر کے 57 ملکان دے مسلمان حکمران کیوں نہیں میدان عمل چتر دے کیوں نہیں اعلان جہاد کر دے کیوں نہیں تسی حرم دی پاسدانی واسطے نکل دے اللہ اکبر یہودی کے گھیرے میں بیت خدا ہے یہودی کے گھیرے میں بیت خدا ہے کہاں ہیں ایوبی کی ضربیں کہاں ہیں یہودی کے گھیرے میں بیت خدا ہے کہاں ہیں ایوبی کی ضربیں کہاں ہیں رلا دے رہی ہے مجھے اقصیٰ کی یادیں قرآن میں ذکر ہیں اس مسجد کی باتیں اذان کی آوازیں میناروں سے آتی اذان کی آوازیں میناروں سے آتی قیاموں میں گزرے مسلمان کی راتیں میں عرض قدس ہوں نبیوں کی سجدہ گاہ سے میں عرض قدس ہوں نبیوں کی سجدہ گاہ سے مجھ میں جو سر جھکائیں مسلم وہ اب کہاں ہیں مسلم وہ اب کہاں ہیں اللہ اکبر مسجد اقصیٰ واسطے کون کھڑا ہوئے گا مظلومہ واسطے کون کھڑا ہوئے گا اللہ سونیا ساڑی دعا ہے تیرے سامنے اللہ اے ٹینک تے توپاں تے دنیا دی ایٹمی پاوراں کچھ بھی نہیں مولا تو اے ذاتیں جنہیں ابابیلاں تے دریئے کنکر سٹا کے آتھی مرا چھڑے اللہ تو تے او ذاتیں جڑے کیڑیاں دے دریئے آتھی مرانا جاننی ہے اللہ اسرائیل نو نیستو نبود کر اللہ اے دا نقشہ ملک دنیا تو جناب اللہ اے دا نقشہ مٹا دے اللہ اے یہودی شروع تو مسلماناں دے دشمن نے اللہ ساڑے حکمراناں نو حیا نہیں آندہ مگر تو تے مولا بڑے حیاواں والا ہے اللہ تو تے بڑی اونچیاں شاناں والا ہے اللہ ساڑیوں نہ مظلوم پینہ دی مدد فرما مظلوم بیٹیاں دی مدد فرما معصوم بچیاں دی مدد فرما اللہ ساڑیوں نہ مسلم قرآن ساڑا پائی آکھے انہاں نو اللہ جی اللہ سنیا ساڑے ویر تڑف دے پہنے اللہ مسجد اقصیٰ تے ظلم پہ ہوندہ ہے اللہ بیت اللہ دی اس بیٹی دی حفاظت فرما لے اللہ تو نصرت فرما اللہ ساڑے حکمرانوں میں ہدایت دے کہ امت مسلمانہ دی خیر خواہی واسطے اٹھن میرے پیغمبر کیسے حکمران نے کیسے حکمران جے کوئی تگڑا ملک ہوندہ نا تگڑا ملک ہوندہ پھر نہ اٹھ پینا سے او ماڑا ملک ہے نا غریباں دا ملک ہے نا تانی کو اٹھ دا مفاد حاصل ہوندے تے بڑے میدان چترانے سے نبی پاک علیہ السلام کیسے حکمران سن صحابہ بیان کر دے نے حضور جنازہ پڑھان لگ دے نا کسے غریب دا فرمائن دے جی میں کردہ ہے ہاں جی اللہ دے نبی کردہ آقا فرمان دے سن کوئی مسلمان جنازہ پڑھائے میں مکروز دا جنازہ نہیں پڑھانا بعد چلا سرداری عطا کی تھی پھر میرے نبی نے پتا کی آکھنا اندے جی میں کردہ ہے ہاں جی اللہ دے نبی کردہ ہے فرمایا تانگ نہ ہوئے بھی جنہیں کردہ لینا ہے اندہ کردہ میں ادا کروں گا میرے نبی غریبان دے قرضے ایسے حکمران سن ایتھے لٹ دے بیٹھے نے لٹ دے جدی 10,000 15,000 تنخواہ مزدوری ہے نا انہوں کہہ رہے ہوندہ 3 لاکھ تنخواہ 15,000 رشوت دے تیرا کام کرا تو ڈوب کے مر جا نبی پاک غریبان دے بوجھ اٹھان دے سن اور آقا فرمان دے نے حضرت عمر بن مرہ رضی اللہ تعالیٰ حضرت امیر معاویہ نو آکے آیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ تنو حضور دی حدیث سناما نبی پاک نے فرمایا جڑے حکمران نے غرباء مساکین واسطے مظلومہ واسطے اپنے دروازے بند کیتے اللہ ان دے رحمت دے دروازے بند کر چھڑے گا
تسی کرو بند مظلوم فلسطینیاں کشمیریاں واسطے دروازے بند، اللہ دی رحمت دے دروازے بند ہوئے، مہنگائی دے طوفان پیچھے تھلے لتاڑے جا رہے ہو کہ نہیں لتاڑے جا رہے؟ سیلاباں تے زلزلیاں دا شکار ہوئے کہ نہیں ہوئے؟ دروازے بند کیتی کھڑے نے۔ حضرت امیر معاویہ نے حدیث سنی، ایک بندہ سپیشل تعینات کیتا سی، رات دے 3 بجے بھی کوئی بندہ آوے تے میرا دربار کھلا ہونا چاہیے۔ آقا علیہ السلام دا دربار کھلا ہوندہ سی غریباں ضرورت مندہ مظلوم لوگاں واسطے۔ اینج میرے نبی حکمرانی کیتی ہے۔ آؤ اگر لیڈر بننا ہے قوم دا، اگر ملک دے نظام نو بہتر چلانا ہے، پھر آؤ نبی پاک علیہ السلام دی سیرت نو اپناؤ۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔